اللہ اللہ چھٹ دے ویلنٹائن ڈے منانے، چھٹ دے غیر محرم لڑکیاں نال ملاقاتاں کرنا، چھٹ دے لوکاں دیاں عزتاں پمال کرنیاں۔ اللہ اکبر اللہ۔ آج یہ گن آخری پیغام شرموں کا یادہ میں اپنیاں ماما بہنوں نو دینا چاہنا۔ اللہ اکبر، دعا کرو اللہ پاک آج دا پیغام میری ایسی بہن تک پہنچا دے جڑی اپنے ماں باپ نو پریشان تے ذلیل کر دیئے۔ دعا کرو آج دا پیغام ایسے جوان تک پہنچ جائے جڑا جوان اپنے ماں باپ نو پریشان تے تنگ کر دے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار سننا ذرا سننا، اج کر کے سیدنا موسیٰ پیغمبر جناب والا مصر تو چلنے نے مدین دے علاقے دے اندر پہنچ گئے نے، مدین دے کنویں تے پہنچے نے نام لوگ اپو اپنے جناب مال نو بکریاں نو پانی پلان دے پینے تے رب دے پیغمبر اج جناب والا ایک درخت نال ٹیک لگا کے سارا مندر ویندے پینے تے نال رب دے پیغمبر نے دعا کی تھی ربی انی لما انزلتا الیہ من خیر فقیر۔ آندے نے اللہ سونیا میں فقیر بندہ، مولا میں فقیر بندہ، اللہ سونیا بھوک بڑی ڈاڈی لگی ہے، اللہ روٹی دا انتظام کر۔ مولا کائنات فرماتے نے موسیٰ پیغمبر تیری دعا کرنا، تیرا منگنا، تیری التجا کرنا میں رب نو اس قدر پسند ہے، روٹی بھی دے دوانگے، روٹیاں پکاڑ والی بھی تینوں عطا کر دوانگے۔ اللہ اکبر اللہ۔ رب دے پیغمبر دی اس بات تو پتہ چلے آؤ، اللہ دے قرآن دی اس بات تو پتہ چلے آؤ جدوں بھی منگنے گاج کے بولو کدے کڑو منگنے اللہ کڑو منگنا ہے، اللہ ہی سب کچھ دین والا ہے، اللہ تو علاوہ کسی اور دے در سے نہیں جانا، ٹائم اجازت نہیں دیندہ پہ آؤ، گلنا بڑیاں زیادہ کرنیاں مگر آخری دو چار الفاظ سنو تھے اس تو بعد میرا سلام۔ اللہ اللہ رب دے پیغمبر اے منظر ویندے پینے نا سامنے جناب والا لوگ اپنی اپنی بکریاں نو پانی پلون دے پینے نا۔ سننا میریاں ماما بہنا اج دو جوان لڑکیاں نے سائیڈ تے ہو کے کھلوتیاں نے پردہ کی تینا حجاب کی تینا چادراں بڑیاں بڑیاں لیاں نے نا انہاں دیاں بکریاں نو انی پیاس لگی ہے نا اپنیاں زبانہ زمین تے رگڑ دیاں پیاں نے۔ اللہ اکبر اللہ۔ سنیا جے ذرا سنیا جے اے جے جناب والا مدین دے لوگاں نے اپنی اپنی بکریاں نو پانی پلایا لے کے چلے گئے اور کنویں تے بڑا بھاری پتھر رکھ دیتا ہے۔ جان دے ہو ہر دور اندر لوگاں نے نبیاں نال مخالفتاں کیتیاں سن، انہاں لوگاں نو پتہ سی اے نبی شعیب دیاں بیٹیاں نے چاندے تے آپ پلا سکدے سن پانی مگر کتھوں ایک قوم نے بغاوتاں کیتیاں پتھر تے رکھ دیتا ہے نا۔ ہن جناب اے عورتاں پریشان لڑکیاں پریشان ہو گیاں، رب دے پیغمبر موسیٰ قریب آئے نے آ کے فرمایا جوان لڑکیوں گالت سونا کی لین واسطے کروں بار آئیاں جے معاملہ کیے ایتھے میں ایک گال کرنا چاہنا ہاتھیاں نے اے جوانہ گل سن باپ گئے ساڑا پڑڑا باپ گئے ساڑا پڑڑا ات جسے وچ جان کوئی نہ باپ گئے ساڑا پڑڑا ات جسے وچ جان کوئی نہ ویر ساڑا نہ کوئی اسی دویں بھیڑا بکریاں چاریے
اسی دوویں بہنا بکریاں چارنیاں اللہ دا نبی شعیب دیاں بیٹیاں رب دے پیغمبر نے ایج کر کے پتھر اٹھایا سائٹ تے کیتا بکریاں نو پانی پلا دیتا سنیا جدرا اس واقعہ دے اندر ایک لفظ تے غور کرنا ذرا ایک لفظ دے اندر بڑے بڑے سبق نکل دینے اللہ اکبر اے لڑکیاں نے ویکھیا اے تے پتھر 10-15 بندے رل کے سائٹ تے کر دینے ایک کلے جوان نے سائٹ تے کر دیتا ہے لگتا ہے کوئی عام بندہ نہیں یہ کوئی عام انسان نہیں اللہ اکبر اللہ پانی پلا دیتا پانی جدو پی لیا فرمایا جاؤ لڑکیو جاؤ میریو بہنا اپنیاں بکریاں لے کے گھر اندر چلیاں جاؤ جدو گھر اندر پہنچیاں نے تے جان دیو باپ دا کردار انج دا گویا کر دینا باپ دا انداز انج دا گویا کر دینا دروازے تے کھلوتے نے اکھاں چو نظر تے کوئی نہیں ہوندہ نبی نے سڑ ایج کر کے جناب بکریاں دے پیٹاں نو ہاتھ لوندے نے ایک بکری اندر داخل ہوندی پئیے تے نال فرماندے نے رو کے میری ہوتیو گل سنو نا آپ ہی تسی وقت تو پہلے گیاں جے اور بکریاں بھی پہلے نالو زیادہ رجیاں اوے تمہیں باپ انج دا کردار ادا کریا کر اللہ نے تینوں بھی بیٹیاں دیتیاں نے انج دا کردار ادا کرے کر اپنیاں بچیاں نو آندے نے پترو آپ ہی وقت تو پہلے گئیاں جے بکریاں پہلے نالوں زیادہ رجیاں نے دسو نہ کتے نبی شعیب دی پگڑی مٹی اندر ملا کے تے نہیں آ گئیا ایتھے میں کا پیغام دینا چاہنا اپنی بیٹی تے اعتماد بھی کر بھروسہ بھی کر مگر انج نہ کیا کر میں نو اپنی بیٹی تے بڑا توکل ہے میں نو اپنی بیٹی تے بڑا بھروسہ ہے اور اپنی بیٹی نو پوچھیا کر میرا پتر میریاں تے تنخواہاں انیاں زیادہ نہیں میری تے آمدنی انی زیادہ نہیں پتر اے مہنگے موبائل کتھوں استعمال کر دی پئی ہے پتر سونے لباس کتھوں استعمال کر دی پئی ہے پتر روزانہ جتیاں دے جوڑے بدل دیئے اے کتھوں دے پہنے پتر گال سن میری تے تنخواہ نہیں زیادہ نہیں اے روزانہ سامان جڑا کار اندر ہوندہ ہے کتھوں دے جان دیو جڑا بیٹی نو پوچھ دے غیرت مند باپ ہے جڑا اپنی بیٹی نو پوچھ دا نہیں بے غیرت تے بے گیا باپ ہے بے شرم باپ ہے جڑا اپنی بیٹی تے مکمل نگے باندیاں کر دے خیال کر دے اوندیاں جاندیاں ٹائم نوٹ کر دے چیزاں تے خیال کر دے غیرت مند باپ ہے جڑا اپنی بیٹی نو پوچھ دا ہی نہیں بیٹا تیرا سکول تے 8 بجے تو 12 بجے تک کے نا بیٹا تو شام نو ہوندی پئی ہے ادھی رات نو ہوندی پئی ہے دس نہ پتر گل کیے وجہ کیے نبی شعیب دی سنت عمل کریا کرو نا اپنیاں بیٹیاں تے نظر رکھیا کرو نا اللہ اکبر ایج کر کے بیٹیاں رو کے آندیاں نے بابا اسی نبی شعیب دیاں بیٹیاں بابا سانو پتہ ہے اللہ نے تو انہوں نبی بنایا ہے بابا ساڑھے تے بھروسہ کرو نا توکل کرو نا اسی توڑی عزت نو مٹی اندر ملان والیاں نہیں فرمایا دسو نا گل کیے معاملہ کیے آندیاں نے بابا ایک جوان ساڑیاں بکریاں نو پانی پھیلا دیتا ہے بابا کلے نے پتھر چوک کے سائٹ تے کر دیتا ہے نبی شعیب سمجھ گئے ایک کوئی عام بندہ نہیں ایک کوئی جناب والا عام انسان نہیں لگتا ہے بھی کوئی اللہ دا نبی ہے فرمایا تو آڈی اندروں ایک لڑکی جائے نا جا کے اس بندے نو بلا کے لے کے آئے نا جا کہ اس جوان نو بلا کے لے کے آئے نا ایج لڑکی جاندی پئی نا جا کے جوان نو پیغام دیتا ہے اے جوانا میرا بابا تینو پیغام دیندہ پہ آئے نا اے جڑیاں تو نیکیاں کیتیاں نے ساڑھے تے اداسی تینو سلا دینا چاہنے آنا ان جناب والا سننا درا ایج کر کے جناب ظاہری بات رستے دا پتا تے لڑکی نو ہے لڑکی یکی یکی
رب دے پیغمبر موسیٰ پیچھے پیچھے ہوا دے نال کپڑا ایک دو مرتبہ سیڑ تھی ہویا سنیا جے غیرت مند جوان انجدہ گندے نال غیرت مند مسلمان انجدہ گندے نال شرمت قیامہ والا مسلمان انجدہ گندے نال آندے نے بچیے وہ جوان لڑکیے گال سننا اے جڑیے چوڑی چے کینکر پال ہے جدر نو مڑنا آئے گا ادھر نو کینکر چھٹ دیں موسیٰ پیغمبر ادھر نو ہو جائے گا میں تیرے اگے چلنا تو میرے پیچھے چلنا اللہ اللہ ایج کر کے اپنے گھر اندر لے کے گئی نا سننا درا ہن میں ایک گل اللہ پاک نڑ کرنا چاہنا مولا کریم جی اے جوان لڑکیے اپنے گھروں نکلیے اور اللہ سونیا بڑا لمبا سفر کر کے کنویں تے پہنچیے نا اللہ سونیا دس نہ جوان لڑکی کہ جو ٹر دی گئی ہے نا دس نہ اللہ سونیا اے جوان لڑکی نے پردہ کیتا ہے تے کنج کیتا ہے دس نہ اللہ سونیا اے جوان لڑکی نے ایج کر کے موسیٰ نو بلایا تے کنج بلایا مولا موسیٰ نو گھر اندر لے کے آئی تے کنج آئیے نا اللہ پاک فرما دینے اوے خطیبہ اوے طالب علمہ گال سن میں تینوں دسنا اے جوان لڑکی دا شرم تے قیا کتنا ہے نا فرمایا فجاءتہو احداہما تمشی علی استحیاء اللہ پاک فرما دینے اوے جوانوں مسلمانوں اللہ پاک فرما دینے فرمایا میرے کڑو پوچھ دیو اے لڑکی کروں کنج نکلیے اے لڑکی نے پردہ کنج کیتا ہے اے لڑکی دا حیا کتنا دیاد ہے اے لڑکی دی شرم کتنی دیاد ہے اے لڑکی دی برم کتنی دیاد ہے موسیٰ نو کنج لے کے آئیے اللہ پاک فرما دینے اے میری زمین تے اس قدر شرم تے غیانڑ چل دی پیشی ادا پردہ اتنا اللہ سی اللہ پاک فرما دینے چل دی میری زمین تے پیشی شرمت غیانڑ ادھی شرم تے غیان میں نو اس قدر پسند آئیے چل دی زمین تے پئیے آسمانہ تے اللہ پاک فرما دینے ادھی شرم تے غیادہ میں قرآن بنا کے اپنے سونے دے سینے تے نازل کر دیتا ہے اللہ اکبر اللہ فرمایا فجاءتہو احداہما تمشی علی استحیاء فرمایا لوگو اس لڑکی دے حیا دے بارے سوال کر دیو اس لڑکی دی شرم دے بارے سوال کر دیو فرمایا ادھی حیا ادا شرم ادا برم میں رب نو اس قدر پسند آیا ٹر دی میری زمین دے پیسی آسمانہ تو قرآن بنا کے اسی سونے دے سینے تے نازل کر دیتا ہے کدی نوجوان لڑکیاں جدیاں ہویا کر دیا سن کدی جوان لڑکے انج دے ہویا کر دے سن تے آج ساڑیاں اللہ ماشاءاللہ بیٹیاں دے اندروں بھی حیا ختم ہو گیا تے بیٹیاں دے اندروں بھی حیا فرمایا ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون فرمایا کائنات دے لوگو جیڑا بندہ ایمان والیاں دے اندر بے حیائی بے شرمی پھیلاندہ ہے ویلنٹائن ڈے دے ذریعے ہوئے بے پردگی دے ذریعے ہوئے زنا دے ذریعے ہوئے بے شرمی دے ذریعے ہوئے فرمایا ایسے لوگاں واسطے اللہ پاک نے دنیا آخرت دے اندر دردناک عذاب تیار کیتے اور اللہ دے عذاب تو ایسے لوگاں نو کوئی بچا سکدا وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین